چاچی بلال حبشی نے جڑے ویلے اونٹا دی وار پکڑی ٹورے ٹورے جا کے چراغاں دے اندر نالے اونٹ چار دے نالے دنیا دے نغمے کاندے پیڑ والے نا حبشیاں نو اللہ نے رنگ کالا دیتا ہوندا ہے آواز بڑی سونی دیتی ہوندی ہے بلال جڑے ویلے دنیا دے نغمے پیا گاندا ہے او دی آواز پہاڑاں نال ٹکرا کے فرشتیاں دے کاناں چ پے گئی فرشتیاں نو بجد آ گیا عرض کیتی اللہ اے دی آواز بڑی سریلی ہے اے دنیا دے نغمے پیا گاندا ہے اللہ نے فرمایا فرشتے ٹھہر جاؤ تھوڑی دیر دے بعد ایک میرا ماہی آوے گا انہوں میں اپنے یار دی غلامی دے ماں پھر آواز دی ہوئے گی نغمہ ساڑھا ہوئے گا تے جگ بھی سنیا کرے گا رب بھی سنیا کرے گا بس تھوڑی دیر ٹھہر جاؤ میں یار دی غلامی دے لی بلال فرماتے نے میں اونٹ چار کے گھر آیا نا تے مالک نے دانے دی بوری دیکھے آکھیا کہ رات نو آج چکی پیس دنے اونٹ چار تے رات چکی پیس نہ دنے آرام تے نہ رات آرام فرماتے نے کہ میں تے میرا ایک یار بن گیا عمار بن یاسر رسیدوں میں غلام تے کٹھے رات نو چکی چلا رہے تے اچانک نا ایک سونا جا گلی چو گزریا وہ گزریا کی میرا دل بھی نال ہی لے گیا کندے تے ہاتھ رکھے تے بلال فرماتے نے عمار سونا جا کون گیا ہے تے عمار فرماتے نے بلال تے انہوں نہیں پتا آکھے میں نوہ نوہ مکے آیا نا تے منوں نہیں خبر تے عمار کہندے نے ایدہ نام محمد ہے آپ بھی بڑا سونا ہے تے دی سیرت بھی بڑی سونی ہے ایک کعبے دے متولی دا پترہ تے قریش دے سردار دا پتر ہے انہوں مکے دے لوگ صادق تے امین کہہ کے پکار دے رہے بلال فرما دے نے بس سونا کی گزرے میرا دل بھی نال ہی رہ گیا عارف گڑی رحمت اللہ علیہ فرما دے لیں کالے کنڈل کالے کنڈل زلف مہی دے چال چھلے ان کیڑا اکھ نلے اکھ نلے اکھ ملا محمد دل اٹھے کھڑے آوان دل میرا بلا دی راتا دی نیند گئی دینا دا آرام گیا ساری رات دروازے نہ لگے یار دی راہ بیخ دینے کدو گزرے تے بیخ لواؤ نوجوانوں ساری رات جگراتے لگے گئے حضرت بلال حبشی فرما دینے بیلا گزردہ جا رہے ہو ادھی رات ویلے کافرہ عمار نہ مار کے میرے کمرے چے بے ہوش کر کے سٹے آؤ ادھی رات گزری بلال نے عمار نو ہوش کرا کے فرما دینے تینوں مارا کیوں پہ دیانے کہندے نے بلال میں کہنا رب ایک ہوئی ہے یہ ظالم مار دینے آپ نے فرمایا تینوں کون ہے کہندے رب کے تینوں نہیں پتا کعبے تے 360 خدا نے حضرت عمار کہن لگے اج میرا ماہی تے کہندے رب ایک ہوئی ہے بلال فرما دینے تیرا ماہی کون ہے فرما دینے وہ جڑا سونا جا گلی چو گزردا ہے کینوں بڑا سونا لگے جائے اوہی میرا ماہی تے میرا رسول ہے بلال سوچی پہ گئے عمار کہندے نے کی پیا سوچنا ہے کہ بلال کہن لگے عقل تے نہیں من دی رب ایک ہوئے گا پر جی سونا کہندے پھر ایک ہی ہوئے ایک رب کیڑا کام کرے گا پر جے او سونا کہندہ نا پھر رب ایک ہی ہوئے گا بلال نے کلمہ پڑھ لیا رولے ہی پہ آگے مکے ابو جال گلی پھر دیتے لوگاں نو کہندہ ویکھو غلام خرید دے اسیاں تو غلامی محمد دی کر دینے میرے نبی نے فرمایا دین شروع بھی غریباں تو ہویا سی تے رہ بھی غریباں چی جائے گا
اتنے سبحان اللہ کہنی سی غریباں دا کی میں مان بدھایا میرے ماں جدو قیامت دا دینا ہونا نا تے امیراں کو حساب پوچھیا جانا ہے تے غریباں دا حال پوچھیا جانا ہے غریب کلمہ پہ پڑھ دے امیہ بن خلف تے ابو جال آکے نا تے حضرت بلال تے مالک عبداللہ بن جدعان نو کہہ لگے تیرے غلام محمد دا کلمہ پہ پڑھ دے پوچھا کیڑے غلام کہنے لگے تیرا حبشی غلام بلال تے انہیں محمد دا کلمہ پڑھ لے کہنے لگا جیڑا بھی ہے انہوں مار دیو تے انہیں کلو جان چھڑاؤ بس انہیں کلو محمد دا کلمہ چھڑا لے آجے بلال فرما دینے میں نے کی پتا سی میرا کی بنن والی اونٹ پہ چار دیتے بالاں تو پکڑ کے گسیٹ کے ابو جال تے امیہ جدو مکے لکے آئے نا بلال حبشی فرما دینے ساری رات میں نے امیہ مار دا رہے آؤ اگلا دن آیا دے غلام مار دے رہے اگلی رات امیہ پہ مار دائے پیڑ والے کنڈے والی سوٹی نال مار دائے کنڈے بھی لان دیا ہڈیاں نو لگے ٹوٹ جاندے نہیں تے کنڈے بھی لان دے جسم چ ٹوٹ جاندے نہیں تے امیہ مار مار کے تھک گیا ایک دن بالا تو جھوڑا مار کے کہنے لگا بلال دس محمد دا دامن چھڑنا کہ نہیں فرما دینے جنا چھڑا کی کرے گا کہنے لگا میں تیری جان کڑ دے گا فرما دینے کڑ دے میری جان کڑ دے کہ محمد ایمان ہی نہ رہا میں رب دی جان کی کرنی میں کی کرنی رب دی جان تو کڑ دے میری جان اس طرح بالن تو پکڑ کے نہ تے جوڑا مار کے کہنے لگا بلال آنکھیں چاک پا کے تے بلال فرما دینے کیا ہوئے نہیں سمجھے ہاں ہاں اے او دور سی جدو غلام اپنے آقا دی جتی نو توپ وچ چھک کے چک کے چھامے کر دیتے مار پہن دیئے کہ مالک دی جتی نو ہاتھ کیوں لگائے غلام نے کدے مالک دا چہرہ نہیں ویکھیا کیونکہ نگاہ اٹھاوے تے تھپڑ پہ جاتے پر آج تے عجیب ہی منظر ہو گیا او چودری اس طرح کر کے نا مالک جنجوڑا مار کے بالت پکڑ کہندہ او بلال تے بلال آنکھیں چاک پا کے کہندے نے کیا ہوئے تسی بولے نہیں سبحان اللہ پر ایک گل اس طرح سمجھ نہیں آنی شاہ جی علامہ جلال الدین سیوطی رحمت اللہ علیہ انیس الجلیل چھ فرما دیں جدو حضرت بلال حبشی آزاد ہو گئے نا ایک دن نبی پاک نو کسی آکے عرض کی تھی یا رسول اللہ بلال مکہ دی گلیاں چھ بڑا آکڑ آکڑ کے چالد ہے حضور نے فرما بلاؤ ذرا بلال وہ اپنی شکایتہ نبی پاک نو کر دے سن آپ بدلے نہیں سن لیندے ایک دن حضرت ابو ذر غفاری حضرت بلال حبشی دی گرما گرمی ہوئی تے حضرت ابو ذر غفاری غفار قبیلے دے چودری اے آزاد کردہ حبشی غلام غصایا تے کہندے نے چپ کرو ایک کالیا اے ہن نبی دے لاڈلے سن اٹھ کے کھلو گے تے فرماندے نے میں دسنا نا نبی پاک نو انہاں مینوں کالا آکھیا آ کے نبی پاک کول بلال روئی جا رہے حضور فرما ہویا کی عرض کی تھی یا رسول اللہ ابو ذر غفاری نے منو ناجر کالا آکھے حضور جلال چاہے میرے نبی فرما بلاؤ ذرا ابو ذر غفاری حضرت ابو ذر غفاری جد مسجد نبی دے دروازے چاہے تے نبی پاک درو بے کے فرما دنے ابو ذر تیرے بچو اجے دور جاہلیہ دیاں آکڑا نہیں گئیاں پانی پانی ہو گئے اوتھے کھلو کے تے ہاتھ جوڑ کے عرض کی تھی کملی والے تو تے تیرا رب کر معاف تے بلال نال میں آپے نبڑ لڑا او مسجد نبی دے دروازے دے سامنے مسجد نبی دا مدینے دا چوک ہے اس چوک چ جا کے نا حضرت ابو ذر غفاری زمین تے لیٹ گئے سارے مدینے والے دیکھ رہے تھے ابو ذر غفاری نے اپنا رخسار اس طرح کر کے زمین تے رکھیا تے حضرت بلال حبشی نو آواز دے کے کہتے ہیں بلال یار آمی ذرا میرے چہرے تے اپنا پیر رکھ میری آنکھ ٹوٹ جاوے بلال دوڑ کے آئے تھے پھڑ کے نا سینے نہ لگا کے تے ایتھے بوسا دیتا بوسا دے کے فرما دے اے چہرہ میں زمین تے رولن دینا جڑا میرے ماہی نو بڑا سونا لگدا ہے روحماء بینو کیا یاریاں سن انہاں دے درمیان گرامی قدر حضرات اج حضرت بلال حبشی دی کسے شکایت کر دیتی او تے بلال نے کیتی نا اج بلال دی شکایت ہو گئی کہ بلال بڑا اکڑ کے چل دے میرے نبی فرما بلاؤ نا ذرا بلال آ کے میرے نبی دے جدو سامنے بیٹھے جی حضور تساں فرمایا بلال میں تینوں قرآن سناواں ہن بلال نے عرض کیتی جی حضور سناؤ میں بھی سناواں
اچھا میں قرآن پڑھا تو انہوں لطف آوے، کو کاری قرآن پڑھے تو لطف آوے، تے جے قرآن والا آپ پڑھے وہ کیسا دور ہوئے گا جدو کملی والے قرآن پڑھ دے ہوں گے تو اتر دا ہوئے گا. میرے نبی دے سینے تے جدو قرآن نازل تے حضور نے ایک قرآن دی آیت پڑھی، پڑھئے بھائی گھر جا کے سبحان اللہ ضرور بولے آجائے. میں نے پتہ ہی نہیں ٹھنڈے چھ بندے کو سبحان اللہ بولی جان دی نہیں ٹھنڈے بکلا کھولو ہاتھ چوکے بولو سبحان اللہ. اولاد والی نے فرمایا اللہ فرماتا عباد الرحمن الذین یمشون علی الارض ہونا وإذا خاطبهم الجاہلون قالوا سلام. ترجمہ کروا کے دیما حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ وسلم. سنی ماں دا پتر بولے سبحان اللہ. بے مرشد نال میں کدے بولیا نہیں، مرشد والا بولے سبحان اللہ. عارف گڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں عشق جنوں دی عشق جنوں دی ہڈی رچیا اوتے ٹر دے اپنی ٹورے اے غیروں دی گل او نہیں سنے دے کنے اونا دے ڈورے اے غیروں دی گل غیروں دی گل او نہیں سنے دے کنے اونا بلال اللہ کہندہ ہے کہ جڑے اللہ دے بندے ہوندے نا او آکڑ کے نہیں چل دے. بلال اگونا عرض کر دینے جی جی یا رسول اللہ جی بالکل میرے رب نے ٹھیک فرمایا جی. حضور فرما دینے میں تینوں ایک ہو رہا ہے تو سناما جی یا رسول اللہ. نبی پاک فرما دینے اللہ فرما دے وَلَا تَمْشِ فِي الْأَرْضِ مَرَحَا. اللہ فرما دے زمین تے آکڑ کے نہ چلو. اگو بلال کی کر جی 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 ٹھیک ہے یا رسول اللہ جی ٹھیک ہے. جدو میرے نبی تبلیغ کر لینا تے بلال ابچی ہاتھ جوڑ کے کہتے ہیں گلہ ساریاں ٹھیک نے پر مینوں کیوں سمجھا رہے ہو. میرے کریم نے فرمایا بلال اصل گلے وے لوگ کہندے نے تو اکڑ کے چلنا ہے. بلال دیاں تے نکل چیخاں گئی. عرض کہتی میں کی اکڑنا جی میرا تے رنگ بھی کالا ہے میں تے ہے بھی غلامہ پتر بھی غلامہ دا اس منڈی جو میریاں بولیاں لگ دیاں جی تے میں کی میں آکڑ سکن میں کی میں جی آکڑنا میرے چاکڑ کتھو آگے جی حضور میں نہیں آکڑیا. نبی کریم نے فرمایا لوگ کہندے نے بلال آکڑ دے. بلال نے روکے نبی دے قدم پھڑ لے عرض کی دی کملی والیا جے سچی پوچھنا ہے مینوں آکڑا تو دتیاں نے. عرض کی دی سونیا میں تے بازاراں چ وکدا رہیا جدوں دا تیرا عشق کما کے امیر ہویا اج کوئی مکے دا کافر اکڑ کے گزر جائے ادھروں عشق دی آوازیں آندی ہیں بلال آ کر بلال آ کر بلال آ کر اے جھوٹا ہو کے آکڑ سکدا ہے تو سچا ہو کے بھی آکڑ سکنا. واہ غریباں دا پکھ کرنے والے میرے نبی غریباں نو آکڑا دیتی ہے نا ایویں تے نہیں نا کعبے دی چھتاں تے چڑھا دیتا. اچھا بولو. نوجوانوں مکے دے اندر ایک گورا ہے او دا نام ہے ابو لہب ذات دا بھی چودھری ہے 8 کلو سونے دا مالک ہے. عرب دے اندر ایڈا گورا کوئی نہیں جتنا گورا ابو لہب ہے. نوجوانوں 8 کلو سونے دا بھی مالک ہے ذات دا بھی چودھری ہے. اللہ نے فرمایا تبت یدا ابی لہب وتب
اللہ نے فرمایا بلابا تیرے ہاتھ ٹوٹ جان، اللہ نے فرمایا تو برباد ہو جائیں، عرض کی دی اللہ گورا ہی بڑھائیں، اللہ نے فرمایا اپنے گورے رنگ تے ماؤنے میں اپنے یار دا رنگ سونا لگ دائے، عرض کی دی اللہ پھر سونا کون ہے؟ اللہ فرمایا مکہ دے ایک محلے جاتی مارے، رنگ دا بھی گورا ہے، ذات دا بھی چودھری ہے، 8 کلو سونے دا مالک ہے، اوتے سونا نہیں لگ جاؤ، مکہ دے دوسرے محلے جاتی مارے، رنگ دا بھی کالا ہے، ذات دا بھی غلام ہے، ٹوٹی ہوئی جتی پانا والا، او دا لباس دار دار ہے، حالت دل فگار ہے، کیرے تے گردوں کا باوار ہے، آباد آئی ایدے نالی پیار ہے، کیونکہ ایدہ نام پلا سانو آ سونا لگ دے، سانو تے آ سونا لگ دے۔ پیرے باہو نے فرمایا دل کالے نالو منہ کالا چنگا، دل کالے نالو منہ کالا چنگا، جے کوئی اس نو جانے ہو، منہ کالا دل اچھا ہوئے تاں دل یار پچھانے ہو، اپنے رنگ تے رنگ مصطفیٰ چڑھا لو، تو کالا بھی ہویا کوجا بھی ہویا، رب نو تیرے ورگا سونا لگنا ہی کونی، بس تو ایک باری در مصطفیٰ دا ہو جا، پھر تو آواز آوے گی کہ محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے ہیں، بس شرط ہے تو سونے دا ہو جا، پھر وہ کالے گورے بگے چٹے نہیں بیکھدا، او نہیں بیکھدا یہ چودھری کے کمی ہے، وہ بس بیکھدا میرے یار دا رنگ کنا کو چڑے آئے۔ گرامی قدر حضرات، بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ نا اس طرح بارن تو پکڑ کے ججوڑا مار کے نا تو وہ کہندہ اوے بلال آپ فرما دینے کی آئے کہنے لگا کچھ نہیں، فبوہت اللذی کفر، کافر دے ہوش اڑ گئے، بلال اکھ پاکے چودھری دے ویک کے فرما دینے بولنا، کہنے لگا بلال میں تینوں گل پوچھنی، فرما کی کہنے لگا تینوں درد نہیں ہوندہ، فرما کیوں؟ کہنے لگا میں تینوں مار مار کے تھک گیا تو ہائے بھی نہیں کیتی، حضرت بلال نے اس طرح اشارہ کر کے فرما دے ذرا قریب ہو، او قریب ہویا، فرما کان نچ میری گل سن، او دے کان دے نا لب لگا کے نا تے حضرت بلال فرما دے ہے تو بے ایمان ہے، پر منو ایمان نہ دسی کدے عشق کیتا ہی، امیہ اٹھ کے کہنے لگا او کی ہوندہ ہے، فرمایا جاؤ اس ظالمہ تو کدے کیتا ہی نہیں ہے تے پتہ ہی ہونا ہوندہ جنہیں کیتا ہوئے، کہنے لگا کیڑی ولادہ نہ ہے، تے بابا بلے شادی زبان جے فرمان لگے عشق کردہ صدا اپنی مرضی دے کمائیں نہ راب خدا نہ قراب خدا، اے جتھے چاہوے جگا دے بے عاشق دا سر نہ کعبہ بے نوا کربلا بے خدا، عشق دیئے تے کارستانیاں نا شاہ جی ایڈی سردی دی رات ایڈا نوجوان بیٹھا روے، یہ عشق دی کارستانی ہے نا، انہیں بٹھایا نا لے آکے، عشق کردہ صدا اپنی مرضی دے کم، نہ راہ ویخدا نہ قرآ ویخدا، اے جتھے چاہوے جھکا دے بے عاشق دا سر، نہ کعبہ تے نہ کربلا ویخدا۔ حضرت بلال فرماندے نے کدے عشق کیتا ہی کہنے لگا نہیں، فرمایا ظالمہ تو کدے کیتا ہی نہیں، تو نو کی پتا ہوئے کیڑی بلا دا نہ ہے، کہنے لگا میں تینوں درد پوچھنا تو عشق سنا رہے ہیں، بلال فرماندے نے ذرا قریب ہویا، آپ فرماندے نے کدے غور کیتا ہی جدو تو میں نے مارن واسطے اس طرح کر کے اپنی سوٹی چکنا نا جدو کنڈیاں والی تے میں اس طرح کر کے نا تے آنکھ بند کر لینا، کہنے لگا اے تے میں ہر بار ویکھے میں جدو بھی تینوں کچھ مارن واسطے اٹھاواں تو آنکھ بند کر لینا ہے، یہ دیکھی وجہ ہے۔ بلال فرما دے ظالمہ عشق دے بیڑے دا قانون ہے،
عشق دے بیڑے دا قانون عاشق اکھ بند کرے سامنے مشوق آ جاندہ ہے طالب اکھ بند کرے سامنے مطلوب آ جاندہ ہے محب اکھ بند کرے سامنے محبوب آ جاندہ ہے بلال اکھ بند کرے سامنے رسول آ جاندہ ہے فرمایا ظالمہ عشق دا قانون ہے یار سامنے آوے جان نکل جاندی ہے پتہ لگ دئی یار سامنے ہوئے تے یار انجدہ ہوئے میرا ویر ملک کیشف کہہ رہا او سنا دے ہو سنا دے ماں تھوڑا ہو رولا بولو نظر نہ لگ جائے یار ہاتھ چاہ کے بولو سبحان اللہ ایک جی مت میں کچھ مزہ ہی نہیں بھائی ملک کاشف صاحب کہہ رہے ہیں او سناؤ ان او دے سنان واسطے میں تو انہوں تیار کر لما بلال دے سامنے ہوئے اس نے مصطفیٰ نہیں سمجھے آسان کر کے تاکہ میں انہ تک لے ہوں جو کہہ رہے ہیں حسن ہوئے سامنے یوسف دا تے انگلیاں جامن کٹیاں تے پتہ ہی نہیں لگ دا خون بھی نکل رہا ہڈیاں بھی کٹ گئیاں ماس کٹ گیا درد بھی ہے پر حسن ویکھاں چی اتنیاں مگن ہو گئیاں کہ انہوں نے انگلیاں کٹن دی خبر ہی نہ ہوئی تے بلال فرماتے نے جدے سامنے یوسف ہوئے ان انگلی کٹن دا پتہ نہیں لگدا تے جدی اکھ دے سامنے حسن مصطفیٰ ہوئے انہوں تیریاں سوٹیاں دا کی پتہ ہوئے ہن میں لے چلنا مولانا غلام رسول عالم پوری دے بوئے تے آ فرماتے نے میں کی دسائیوں تے تند موتیاں دیاں لڑیاں او تے راما وچ ہورا رین کھڑیاں تے اکھاں وچ گزرتی سرمے کی دھاری دلانو انج کٹ دی جیویں کٹاری جگر دل بند امائی آمینہ دا تے باول ہے پیاری مادا قدیمی شہنشاہ علی گھرانہ حسین و حسن دا لجبا لنانا زلیخا سنو جے بے خلندی کدی پیچھے نہ یوسف شامی دے پہندی کہ سرو ننگی آؤندی وچے مدینے جتھے بس دے میرے عربی نگینے مدینے شہر دے وچ رہن والا خدا دے عرش تے جا بین والا کہنے لگے جیڑا میرے سامنے میں نا زلیخا یوسنو جے ویکھ لیندی شاہ جی میں تینوں انج بھی پڑھیا کرنا حسن یوسف ویکھ کے ایک زلیخا بھول گئی ہر کملی والیا تیرے تے اے ساری دنیا ڈل گئی
او دی تے اکھ دا خمار ہی نہیں مان. میری ساری تقریر ایک پاسے تے ملک شاہ کاشف صاحب نوجوانوں میرا آ جملہ ایک پاسے. بلال کہنے لگے ظالمہ میں تینوں کی دساں ایڈیاں سونیاں یار دیاں اکھیاں نے, ایڈیاں سونیاں یار دیاں اکھیاں نے جی میں سرائیاں رکھیاں نے. ان کی آنکھوں کی مستیاں مت پوچھ, میں کدے ڈوب جاتے ہیں. تے جے مولانا یار محمد فریدی کی زبان چاکھاں تے آ فرما دینے دو ابرو یار دے خمدار واوا, دو ابرو یار دے خمدار واوا. ذرا میرے نال مست ہو کے سنیا جے دو ابرو یار دے خمدار واوا. تکھی تلوار جوہر دار واوا, دو ابرو یار دے خمدار واوا. بلال کہندے مینوں تیرے کوڑیاں تے تیریاں سوٹیاں دا کی پتا ہوئے, میرے سامنے تے حسن مصطفیٰ ہوں بھائی. تھکے تے نہیں, ہاتھ کھڑے کرو سارے جڑے جڑے تھک گئے بھائی. نہیں چلو ٹھیک, ہن ہاتھ چھو کے بولو میں تو انہوں پھر مدینے لے چلا. اتنی طویل داستان ہے, میں نے کئی راتاں درکار نے صرف حضرت بلال دا تعارف کراماتے. عشق دی طویل داستان ہے, مگر میں تو انہوں دو داستان سنانیاں سن. ایک عشق میں تو انہوں او دا سنانا سی جنہیں ویخ کے عشق کیتا ہے, ایک میں او دا سنانا سی جنہیں آن ڈٹھا ہی کیتا ہے. او دے بیچ یہ نا نوجوانے دی فرمائش ہے سانو ماں دی شان ضرور سنایا جی, عظمت والدین بھی وہ بھی سنانا ہے. چلو جی وہ بھی سنا دینا. ایک اندھنے حضرت دائیہ قلبی والا واقعہ بھی ضرور سنانا ہے. ایک او عشق جنہیں ویکھ کے کیتا, ایک او جنہیں ویکھیا بھی نہیں. ایک دن نا نبی پاک مدینہ طیبات باہر کھلوتے, سینے تو کپڑا ہٹایا, میں جلدی جلدی بس اس طرح سینے تو کپڑا ہٹا کے لمبے لمبے سانس لے رہے. صحابہ نے خیال آیا کملی والے روز اتھے آ کے کھلو جاندے نے تے ادھر لمبے لمبے سانس لیندے نے. ایک دن حضرت عمر فاروق نے عرض کی تھی ادھر کی ہے جی؟ نبی پاک نے فرمایا انی لاجد نفس الرحمن من قبل الیمن. فرمایا در یمن ایک میرا یار ہے, میرا غلام ہے, اتھے آ کے کھلوما تے میں عاشق والو ٹھنڈیاں ہواواں آندیاں نے. عرض کی تھی حضور کون ہے؟ قول اہد والی نے فرمایا زعب دیاں راتاں جا کے گزر دیاں نے, او دے دن رو دے جو گزر دینے اونٹ چاور دے یار دی سنت ادائے ہو جائے. عرض کی تھی کملی والے ہور نشانی کی آئی, فرماؤ دے جسم دے مرض دی بیماری آ گئی. انہیں عرض کی تھی یا اللہ منو شفا دے دے, فرمایا سارے جسم دے شفا آئے, ایک ہاتھ تے دیروں دے برابر نشاؤں رہ گیا ہے. عرض کی تھی کملی والے ہور نشانی کی آئی, فرمایا صحابہ جدو لوگ روندے نے ہسدا ہے, جدو لوگ ہسدے نے روندا ہے. عرض کی تھی ہور نشانی کی ہے, فرمایا دنیا دیاں گلیاں چنو جان دا کوئی نہیں, آسمان دیاں گلیاں وچ فرشتے گلائیوں دیاں کر دے نے. عرض کی تھی سونیا ایڈا عاشق ہوندا کیوں نہیں؟ فرمایا دی ماں وڈیری بیمار نبی نہیں ہے, میرے آنکھیں لگے ماں دیاں خدمتاں پیا کر دائے. عرض کی تھی سونیا او دا نا کی ہے؟ فرمایا دا نا خواجہ اویس کرنی. او دا نا خواجہ اویس کرنی ہے. ادھر حضور ذکر چھیڑ کے بیٹھے, ادھر شام نو خواجہ ویسے کرنی جدو اونٹ چار کے آن دینا تے ماں دے قدم پکڑ کے نا تے روز دبان دینے تے عرض کر دینے اماں اجازت ہوئے تے مدینے نبی بیخاں. ماں اکھاں تو نبی نہیں سی, ماں دا نا سی بیدار بی بی. آج تے نوجوان نے بازار جانا ہوئے تے ماں نو پتہ ہی نہیں ہوندا, ابو نو پوچھ کے نہیں نہ جاتا.
ماں دی قدر انہوں پوچھ جنہیں ویکھن نبی جانا پوچھ دا ماں کھولوں امی نبی ویکھا ماں میں انہاں ماما دی گل کیتی ہے جنہاں ماما دے پتر رون دے تے ماما آکے میں نے کہہ دیا سی صاحب کو تعویذ لکھ دے میرا پتر میں نے بلاندہ نہیں اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے ملک صاحب ایک دن بڑے بڑے بابا جی میرے کو میں بیٹھے تھے میں پوچھے گلہ چی میں پوچھے بابا جی زندگی کیوں دی گزری کہہ لگے آسی صاحب غربت چی گزر گئی تے دکھاں چی گزر گئی میں کہا بابا جی کوئی گل سناؤ کہہ لگے آسی صاحب پتر جوان ہوئے نے تے اللہ دے شکر کو امریکہ ٹور گیا کوئی یورپ ٹور گیا رب نے کوٹھیاں دیتی ہیں کاراں دے دیتی ہیں اللہ نے سارے دکھ بلا دیتے ہیں رب دے بڑے فضل ہو گئے نے میں کہا بابا جی کو دل دی حسرت ہو گئی تے بابا جی کہہ لگے نہیں آسی صاحب کوئی حسرت نہیں رب نے ساریاں پوریاں کر دیتی ہیں میں ویکھیا تے بابے دی آنکھاں چ موٹے موٹے پوچھا بابا جی روندے کیوں ہو تے بابا جی کہنے لگے آسی صاحب ہور تے کوئی حسرت نہیں پر کدے کدے کوٹھی ویکھ کے دل کردا کدے ہن ماں ہوئے کدے ہن ماں ہوئے تے پوچھ ماں دی قدر ہونا جدی ٹر گئی جدو عید والے دن سارا زمانہ خوشیاں مناندا ہوندا نا او قبرستان چ ماواں دیاں قبراں تے بیٹھ کے روندے ہوندے او سرہانے چ رات نو سر دے کے روندے نے کدے اونج کوئی بلاوے جویں امی بلاندی سی انہاں نے پوچھا ماں دی قدر کی ہے جنہ دیاں ٹر گئیاں نے اج ماما روندیاں تے باپ کو لاندے نے ادھی رات ویلے پتر گھر آونا تے اج باپ پوچھ لوے نا پتر کتھوں آئے ہیں تے اج دے پتر جو گھوری پا کے ابو وال ویکھدے نے کہ ابو بیچارہ اگلی رات تو پوچھدا ہی نہیں کتھوں آئے ہیں میں ممبر رسول تے بیٹھا بھیڑ والے ہو رات دے تقریباً 2:30 بجے دا ویلا سی ملک صاحب میں ایک سفر تو واپس گھر آیا سردیاں دی دھند شدید سردی میں اپنے گاؤں رائے پور دی گلی چو گزریا تے میں ویکھیا کہ وڈیری جی مائی ساڈے محلے دی تے او گلی وچ نا دروازے چ باہر بیٹھی میں بڑا حیران ہو کے رکیا تے میں کہا ماں جی اس ویلے رات نو ایتھے کیوں بیٹھے ہو خیریت تے مائی صاحبہ کہنے لگے آسی صاحب او منڈا جے کام تو نہیں نہ آیا اجو با ٹائم لانا سی جے آیا نہیں نا تے مودا راہ بھی اڑیک نہیں آئی جیڑی ماں نو ہوں کر کے بلا لیندے ہو تے جھڑک مار لیندے ہو نا تسی کدے رات لیٹ ہو جاؤ تے اس ماں نو تہاڈے باج نیند تے نہیں آندی گرم بستر چ بھی نہیں آندی انہاں دے سامنے اونچا نہ بولیا کرو انہاں نو ذرا تھوڑا جا نہ گردن جھکا کے نیویں ہو کے ابو دے سامنے نہ اونچا نہ بولیا او سعودی عرب 40ویں منزل تے جا کے گرمیاں دی دوپہر تے عرب دی گرمی چ جا کے ابو جدو دہاڑی لگاندا نا صرف اس واسطے لگاندا کہ پاکستان جڑا میرا پتر میٹرک پیا کردا نا او اسی والے کمرے چ ٹھنڈے چ بیٹھ کے پڑھے میرے پتر کو کدھر گرمی نہ لگے پر وہ پتر جدو جوان ہو کے اکھ کڈ کے باپ وال ویکھدا نا تے باپ نو ہارٹ اٹیک ہو جاندا باپ دا کلیجہ اس ویلے پھٹ جاندا ہے انہاں دے سامنے اکھیاں نیویاں تے زبان ذرا نرم کر کے بولیا کرو نہیں تے قدر پوچھنی تے کسے اس کول پوچھ جدی آ ٹر گئے نا جدے ماپے قبر چ انہاں کول قدر پوچھے نا ماپے دی شاہ جی ساڑھے سیالکوٹ دی تاریخ میں بہت بڑے خطیب گزرے نے علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ آپ اپنی تقریریں فرما دے سن جدو میں جلسیاں تے جانا تے لوگ اشتہاراں تے میرا نام لکھ دے تے میرے نام دے نال لوگ دے لکھ دے حضرت علامہ مولانا حافظ قاری مفتی شیخ الحدیث والقرآن حضرت علامہ مولانا مفتی حافظ قاری محمد یوسف سیالکوٹی دامت برکاتہ مولالی مدد ذلہ اتنے القابات لکھ دے میرے کلیجے ٹھنڈ نہیں پائیں دے پر جدو ادھی رات ویلے جلسہ مکا کے گھر جاوانا تے میرے جوان پتر سوتے ہوندے تے میری وڈیری جی ماں جاگ دی ہوتی فرماتے ہیں جب میں جا کے دروازے تے ہاتھ ہی رکھ لیا اندروں میری ماں دی آواز آؤندی ہے بے جوس باپ آ گئے ہیں نہیں سمجھے باہر لوگ حضرت صاحب کہندے نے حضور کہندے نے ہاتھ چومدے نے پر وہ گھر جڑی ان پڑھ تے پینڈو جی ماں نا سادی جی انہوں یوسف کہنا نہیں آؤندا انہوں یوسفہ کہنا بھی نہیں آؤندا بس وہ پینڈو جی ماں پیار نہ کہہ دی ہے وہ جوس با وہ آگئے فرماندے سنتی رات ویلے ہو رہے کیڑے پیار نہ جوس با کہہ دی ہے کلیجے ہی ٹھنڈ پا دے تینو چیمہ چٹھا راجپوت رانا صاحب جٹ صاحب ملک صاحب بٹ صاحب چودری صاحب کہنے والے زمانے چ لکھاں بھی ہون گے
پر جڑا تینوں پپو تے مٹھو کہہ کے ماں بلاندی ہے نا، ٹر گئی تے رات نو رویا کرے گا دیوارہ نہ لگ کے نکراں چ بیٹھ کے روے گا کوئی اونج بلاوے جی میں امی بلاندی سی۔ مولانا یوسف دی ماں دا انتقال ہویا تے گلی چ پہ روندے سن، کسی گلے لا کے آکھیا مولوی جی چلو چلی دا میلہ، ماں ٹر گئی چپ کر جو تے رو کے فرماتے نے ماں تے جانا سی رونا تے اس گلواں ہن جوس با کون آکھیا کرے گا، کون جوس با کے تے میرے کلیجے ٹھنڈ پاوے۔ عارف گڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں ماما باؤدے ماما دے کلے سا فریاد لے جاندے پر مویاں ماما والے رو رو آپے چھپے کر جاؤں دے خواجہ بیس ماں دے قدم پھڑ کے عرض کر دینے اما اجازت ہوئے نبی وے خاماؤ اما کہہ دیئے نو جاوی میں مر جاواں گی، ایک دن روندے کرے ہو کہ ماں دے قدم پھڑ لے، عرض کی تھی اما اج مدینے لگیا کلیجہ پھٹ جائے گا، نہ سنے ابو بکر ہر ویلے یار دی دید کر دینے، عمر ہر ویلے یار دیاں گلاں سن دینے، عثمان تے علی ہر ویلے یار دے کول بیندے، عرض کی تھی اما اجازت دے دے نبی وے خواں آکے تینوں بھی دساں گا، سارا جگ بناؤن والے نے اپنا یار کنہ کو سونا بنایا ہے۔ اماں نے پڑھ کے سینے دے اللہ لے آؤ کہ ماں کہن لگی بے رونا جا نبی بیسے ہمیں اجازت دینی ہو، خواجہ بیس اٹھ کے دوڑ پہ کہ اماں کہن لگی بے ذرا ٹھہر جاؤ، میں سنیا چار پیر مدینے جاندیاں لگ دینے، چاروں دیاں لگ دینے، اٹھاں پیروں دا ویلا دینی ہو، بے دوڑ دا جانے تے دوڑ دا یا جائیں، بے نبی مل پہ دے بے خمی نہ ملے تے اڑی کی نہ بے دیاں رکھی پچھے ماں پہ اڑی کا کر دیا، خواجہ بیس قدم جم کے جڑے والے مدینے والے آ رہے، ادھر مدینے امایا سے فرما دیا نے، نبی کریم حجرے چھپا اور نکل گئے تے فرمایا عائشہ میں چلے آؤں میرا ایک پرونا آوے گا، او آوے انہوں جاؤن نہ ہو دیوی، او مینو ویکھنا اور میں انہوں ویکھنا ہوئے، اما عائشہ فرما دیا سرکار بار آ گئے، ادھر خواجہ بیس دوڑ دے مدینے والے آ رہے، عرض کر دینے ربا انہیں سا دے دے ایک باری تیرا ماہی ویخے آؤ، نبی پاک دے دروازے چاہے بڑے ادب دروازہ کھڑکایا، اما عائشہ فرما دیا کون ہے، عرض کی تھی اما جی کچھ ہوا تے دسا کون ہے، ساری ہستی یار پیچھے مٹا آیا ہوں، اما عائشہ فرما دیا انہیں وہ کتوں آیا ہے، عرض کی تھی اما جی یمن چو نبی دو بیس آیا ہے، ذرا سرکار نو بیجیا جے مدید کرنے آیا ہوں، اما عائشہ فرما دیا بے آن والے آئے، پہ نبی کریم تے گھر کوئی نہیں، جب ایسی خمار کے رونے لگ گئے، عرض کی دی ربا ساری زندگی اڑی کا کردہ رہے آواں جامع کا ماہی بیخ کے آواں گا، کیڑی غلطی ہوگی میری حاضری کیوں نہیں قبول ہوئی، اما عائشہ فرما دیا بے رونا تھوڑی دیر مسجد نبی سے بہ جاؤ، تے نبی کریم آ جاندے نے، عرض کی تھی اما جی اڑی کا کیوں ہے، اینا ویلا ہی کوئی نہیں، پیچھے ماں پہ اڑی کا کر دی ہے، عرض کر دینے اما جی ذرا پردے سے ہو جاؤ، نبی کریم سے نہیں ملے، نہ جاندی واریوں بیڑائی بیس جاؤں، جتے میرا ماہی بس جائے، اما عائشہ فرما دیا میں پردے سے ہو گئی، اندر ہی کبھی کھدیاں والا آیا، او دے والا میں دھوڑے، پیران وچ چھالے اٹھ دی کھلدا پھٹے علی باواں سے، اندر آ کے دیواراں چمدا نالے روندا ہوئے، اما عائشہ فرما دیا نے او دی حالت ویکھ کے میں بھی رون لگے پئی، او روندا روندا باہر نکلے آ، دروازے چ جا کے نے مڑ کے ویکھے آ، کہن لگا کملی والے آ بڑی دور تیرا دیوانہ بس دئی،
ملنے آیا ساتور چلے آؤ میں کچھ نہیں مانگدا کوئی عرض کر چلے آؤ جدو قیامت دیڑ آیا بے اپنے عاشقاں دی گنتی کریں وچ میری بھی گنتی کر نہیں امایا سے فرما دیا روتا نکل گیا تھوڑی دیر دے بعد نبی کریم اندر آئے گجرا بے کے فرمان لگے شاہ لگتا کوئی آیا سی عرض کر دیا سونے تیرا کوئی ویس آیا سی نبی کریم نے فرمایا کیویں دا سی عرض کی تھی سونے والا وچ دوڑ ہے اونٹ دی کھل دا پھٹیا لباس ہے پیراں وچ چھالے نے سونے کوئی درویش ہے میرے آقا رونے لگے پہ فرمایا بھائیوں نہ والے آپ ٹر گیا ہیں خوشبو محمد بیڑے ہی چھڑ گیا ہیں میرے آقا نے فرمایا صحابہ دوڑو کو میرا اویس ڈھونڈ کے لے آؤ صحابہ بڑا دوڑ دینے اگر خواجہ ویسے کرنی مدینے بھی جوچو نکل گئے اور لوگوں آجے شام نہ پئی اویس اپنے گھر پہنچ گئے نبی نے ماں دروازہ کھلنے دی آواز سنی کہ اماں کہنے لگی بے اویس آ گیا ہے دکھ نل بولے آئی نہ جاوے ہیں اماں کہنے لگی وے نبی ویس آیا ہے کہ ماں دے قدم پھڑ کے چیخا مار دینا ہے عرض کی دی اماں لگتا روندے آئی مر جانا ہے اماں کہنے لگی وے ہویا کیا عرض کی دی اماں نبی دے گھر نہیں ملے ماں کہہ دیئے وے تھوڑی دیر اٹھیک لینا سی عرض کی دی اماں اٹھی گیا نہیں کدھرے ماں طبیعت بنائے ہو جاؤ اماں نے پھڑ کے سینے لا لے آؤ ماں کہنے لگی بے رونا کہ تم ماں دا ایڈا فرما بردار ہیں چپ کر ماں دعا دیں دیئے لے ویس ماں دی خدمتی کری جاؤ سارا جگ نبی دیاں گلاں کرے جاؤ بے نبی تیریاں گلاں کرے میریاں دعا جگ نبی دیا گلہ کرے گا رب نبی دیا گلہ کرے گا نبی تیریاں گلہ کرے گا پھر میرے نبی صحابہ نے بٹھاڑ کے نا تے اویس دا ذکر چھیڑ کے بیٹھ جاندے نے پوچھا گیا کملی والے اویس نو مرتبے کیوں ملے نے میرے نبی نے فرمایا ماں دی خدمت دی وجہ تو اپنی ماما دی خدمت کرو ادب تے احترام کرو آخری بات میں 5 منٹ یہ ہے تے ٹائم حضرت داہیہ قلبی والا واقعہ سماعت کر لو نوجوان ایک دن حضور نے ایک سونا جا نوجوان ملیا ایڈا سونا کے چہرے تے نقاب ہے نقاب نہیں ہٹاندہ کدھر کوئی عورت حسن وے کے فتنے چ مبتلا نہ ہو جائے شیخ محقق علامہ عبدالحق محدث سے دلوی فرماتے ہیں جتھو گزردہ عورت دروازے پیچھے چھپ کے دا رستہ اڑیک دیا نے کدو گزرے تے ویکھ لے پھلان دے باغان دا مالک ہے اپنے علاقے دا چودھری ہے 700 افراد قبیلے دا سردار ہے وہ کنہ کو سونا ہوئے گا جڑا میرے نبی نو سونا لگا ہوئے گا رات نو نبی پاک نے سجدے چ دعا کی تھی اللہم ارزق لحل اسلام تحیات قلبی عرض کی تھی اللہ تحیات قلبی نو ایڈا سونا بنائی تے دوزخ چ ساڑن لی بنائے انہوں میری غلامی دے میں جنت دا وارث بنا دے میں صبح تحیات قلبی رونتے ہی میرے نبی دے قدمہ چاہ گیا تے عرض کی تھی میں نے پیغام سناؤ جڑا اللہ نے دے کے بھیجے خدا دی وحدانیت تے اپنی ختمی رسالت دا اعلان سنایا داہیہ قلبی نے عرض کی تھی میں کلمہ تے پڑھ لما مگر میں گناہ ہی نہیں کی تے اللہ نے معافی نہیں کرنا فرما تو میرا کلمہ پڑھ میرا رب نال اگریمنٹ جڑا میرا ہو جا رب انہوں کچھ نہیں کرنا انہیں کلمہ پڑھیا تو مسلمان ہو کے روئی جا رہے حضور فرما ہن کیوں رونا عرض کی تھی سید العالمین ایک گناہ یاد ہے اللہ نے وہ نہیں معاف کرنا میرے کریم فرما وہ بھی سنا عرض کی تھی یا رسول اللہ میں اپنے قبیلے دا سردار ہاں اسی پتر پال لینے آتے بیٹیاں زندہ ہی دفن کر دینے میں اپنے قبیلے دیا 70 بچیاں زندہ دفن کر بیٹھا نبی کریم ہزاروں کے تار رون لگتے ہیں جبریل آکے عرض کی تھی تسی نہ رو تے اللہ فرما دے نو کہہ دیو پچھلے گناہ دی معافی ہے آئندہ نہ کریں معافی مل کے داہیہ رو رہے حضور فرما ہون کیوں رونا ہے عرض کی تھی کریمہ عجیب ایک گناہ یاد ہے اللہ نے وہ نہیں معاف کرنا فرما وہ بھی سنا عرض کی تھی یا رسول اللہ میرے گھر بچے بچے دی ولادت دا ویلا سی تے میں ہندوستان دے کسی دور دراز علاقے چ سفر لے جا رہا تجارت لے اپنی بیوی نے کہہ کے گیا یہ پتر ہویا تے پال لمی تے بیٹی ہوئی تے زندہ ہی دفن کرا دے
سونے میں چلا گیا تو کئی سال دے بعد میں گھر آ کے جدو دروازہ کھٹکایا ایک چھوٹی جی بچی دروازہ کھولیا تے بچی میں نے پوچھ دیا تو کون ہے؟ میں پوچھا تو کون ہے؟ انہاں تیہاں نو پیواں تے بڑے مان ہوندے جے کہ بھائی اپنی بہن جھڑک مارے تے وڈیرا جا ابو تڑپ کے کہندا خبردار میری دھی نو کوئی جھڑک نہ مارے تہاڈا کچھ نہیں کھاندی دا پیو اجے جوندا ہے اس ویلے تیہاں دے مان پیواں تے ود جاندے او بیٹی نو ہورے کنا کو مان سی اپنے باپ تے کہ جدوں نے پوچھا نا تو کون ہے تے بچی اپنا نام نہیں دسیا کہن لگی میں اپنے بابا دی بیٹی ہوں داہیہ قلبی نو کہن لگی میں اس گھر دے مالک دی بیٹی ہوں عرض کی تھی سونے میرے لبا جو نکل گیا جے تو گھر دے مالک دی بیٹی ہے تے گھر دا مالک تے میں اس گھر دا مالک ہوں عرض کی تھی کملی والا میں نہ یکھا بچی نہ میری لتاں نو جفا مار لے آؤ رو کے کہن لگی بابا کتے ٹر گیا سے میں تے تیریاں راواں ویکھدی رہی ہوں میں تینوں واجا مار دی رہی ہوں عرض کی تھی سونیا بچی نو دھکا مارے آؤ اپنی بیوی نو پوچھا کون ہے او دی ماں نے ہاتھ جوڑ لے تے کہن لگی دایا ماری نا تیری بیٹی اپنی ماں دی جوان ہے عرض کی تھی سونیا بچی دی صورت میرے نال مل دی آئی اتنی پیاری بچی میرے خون نے کولا مارے آؤ دل کی تا اپنی بیٹی نو سینے نہ لگا لواؤ پھر خیال آیا لوگ آئے اکھنا آئے ساڑیاں دفن کردہ رہے آئے اپنی نو سینے نہ لگا کے رکھے آئی میں اپنی بیوی نو یقین تیار کر دفن کرے آماؤ کوئی میں نو بیٹی دا باپ نو آکھے عرض کی تھی سونے او دی ماں نے قدم پھڑ لے کہن لگی دایا ماری نا اے دی ماں مر جائے گی عرض کی تھی سونیا بیوی نو دھکا مارے آؤ اپنی بیٹی نو لے کے جنگل بل جا رہے آؤ او بیٹی راؤں چ میرا منہ چم دی ہے تینوں پیار کر دی ہے نہ لکھ دیے بابا کتے ٹر گیا سے میں تے تیریاں راواں ویکھدی رہی ہوں وے بابا آ گیا ہے آجا نان کے چلنے ہوں بابا مینوں کھلونے لے دے مینوں نویں جوڑے لے دے عرض کی تھی سونیا میں بچی نل بول دئی نہیں جنگل آیا بچی نو دھپے بٹھاؤ تو دی قبر کھود رہے آؤ او بچی اپنے دوپٹے نول میرا پسینہ صاف کر دیا ہے مینوں پانی پلا دی ہے نالے کہندی ہے بابا اچھا میں آ جاؤ بڑے سالاں دا تھکے آیا ہے آجا گھر چلنے عرض کی تھی سونیا میں بچی نل بول دئی نہیں اولادا والیوں آج بھی ادھی رات ویلے باہوں پہ گرے آوے پتر سو جاندے نے آج بھی دھیاں پیواں دیاں رمہ اڑیک دیاں ہونے آج بھی باپ گرے آوے کوئی نصیبہ والا پتر جڑا باپ دے سینے لگے جائے آج بھی دھیاں دوڑ کے پیوانو جپے مار لیں دیاں ہونے عرض کی تھی سونیا قبر تیار ہوئی بچی قریب آئی نانو قبر چھ دھگا مارے آؤ بچی دیاں چیخ نکل گئی آؤ میں مٹی پاندہ رہے آؤ انہیں نکے نکے ہاتھ جوڑ لے تے رو کے کہن لگی بابا مرینا میں تے تیری راواں ویکھدی رہی آؤ اے بابا مرینا میں تے تینوں واجا مار دی رہی آؤ اے بابا مرینا کہ میری صورت چنگی نہیں لگی کدے سامنے نہیں آواگی تے بابا مرینا میں کھلونے بھی نہیں مانگ دی میں جوڑے نہیں مانگ دی کہ بابا مرینا میں نان کے بھی نہیں جانا عرض کی تھی سونیا مٹھی پاندہ رہے آؤ او بابا بابا کر دی رہی سونیا میری راتاں دی نیند مک گئی آؤ میرے دنہ دا آرام ختم ہو گیا آئی آج بھی رات نو لینڈ نہ ہو کنا چو دیاں بابا بابا دیاں بازائیوں دیاں ہونے عرض کی تھی سونے آؤ بچی نے ہاتھ جوڑ لائے کہن لگی بابا
یہ بھی نہیں کہندی مرینا تیری بیٹیاں مار جا پر جاندی وار دس جو میرا قصور کی ہے عرض کی تھی سونیا ترسنا آیا جاؤ مٹی پاندہ رہا بچیا سماؤن والے بیکھے آؤ کہن لگی نیلی چھت والے آؤ انہاں دھیاں نو پیدا ہی کیوں کرنا ہے کدوں تک مردیاں رواں گیاں آؤ کہن لگی ربا میں سنیا تیرا ایک نبی آنا آئی انہیں آؤ کہ بیٹیاں نو سینے نار لانا آئی کہن لگی بے آنا والے آؤ ذرا جلدی آ جاؤ دھیاں مر چلیاں عرض کی تھی سونیا بچی دپڑے ہو گئی میرے آقا نار سرکار دی داڑھی مبارک ترے ہو گئی صحابہ دھڑا مار کے رو رہے کسے آگیا دایا چپ کر جاؤ کیوں پیا نبی نور اللہ نہ ہے میرے آقا نے فرمایا دایا ایک باری پھر اس بیٹی دی گل سنو جیڑی محمدیاں بھی کہیں کر دی ٹر گئی